گھمن صاحب جی ساڈے کول، اسیں ایہہ بہت ایہناں دے چاہن والیاں دے وچوں خاص ہاں اور تھائی لینڈ آئے اور اسیں ایہناں دے پچھے لگ گئے لبھن واسطے، بڑی مشکل نال ایہناں دے کول ٹائم لیا اے۔ جزاک اللہ۔ اور بڑی مشکل دے نال ایہناں ٹائم سانوں دتا اے۔ چلو، ایہناں دی مہربانی اے۔ تے انشاءاللہ اج ملے آں، اکٹھے کھانا کھادا اے اور بہت ساری گپ شپ ہوئی ایہناں دے نال۔ ایہناں نے سانوں بڑا مان دتا اے، عزت دتی۔ ساڈے آفس دے وچ آئے نیں، فیکٹری دے وچ آئے نیں، بیٹھے آں۔ تے بس thank you ایہناں دا، اور ایہناں دے نال جیہڑے ساتھی ایہناں دے آئے نیں، اوہناں ساریاں the thank you جی۔ وڈے بھائی نیں گھمن صاحب جی، ماشاءاللہ ایہناں نے سانوں ٹائم دتا، ایہناں دی مہربانی اے۔ تے میں ایہناں دا بڑا وڈا فین ہاں جی۔ تے مل کے بڑی اچھی ملاقات ہوئی اے، بڑی اچھی اچھی گلاں ہوئیاں نیں، کجھ علم چ اضافہ ہویا اے۔ تے بڑی مہربانی ایہناں دی، شکریہ ایہناں نے ٹائم دتا اے۔ تے نیکسٹ ٹائم وی انشاءاللہ ایہناں نوں جدوں جاواں گے پاکستان تے انشاءاللہ ملاں گے۔ جزاک اللہ جی۔ ہاں جی، انشاءاللہ۔ ساڈی تے دعا اے جی کہ گھمن صاحب نوں اللہ پاک اس توں وی ڈبل فالوورز دیوے اور ساڈے پنجابی دے اپنی ماں پنجابی نوں لے کے تے چلدے نیں اور ساڈے بزرگاں دیاں یاداں تازہ کردے نیں، جیہڑیاں پرانیاں گلاں۔ اج کل ٹائم ملدے نہیں بزرگاں دے کول بہن دا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ایہہ اپنا ٹائم دیندے نیں، بزرگاں دے وچ بہندے نیں، اوتھوں گلاں اکٹھیاں کر کے تے سانوں ساڈی پرانی جیہڑی تاریخ اے اوہ یاد کراندے رہندے نیں اج والی ساڈی اگلی پیڑھی نوں۔ جزاک اللہ۔ تے شکریہ ساڈے پنجاب دی طرفوں وی تہاڈا جی، گھمن صاحب۔ مہربانی۔ ہن ویکھن والیاں نوں اک پیغام ملیا جی، ساڈی اس ویڈیو دے وچوں اک سنیہا ملیا کہ اساں اگر اپنی ماں بولی، اپنی پنجابی زبان، اساں اوہنوں اینی ترجیح دتی اور اپنے بابیاں نوں، یعنی بزرگاں اپنیاں نوں، وڈیریاں نوں اساں اینی اہمیت دتی تے اج دوجیاں ملکاں دے وچ آ کے، ست سمندر پار آ کے وی سانوں اوہناں the respect کرن دی وجہ توں، اپنی ماں بولی، اپنے کلچر نوں اجاگر کرن دی وجہ توں، اوہناں نال پیار کرن دی وجہ توں کنی عزت ملی۔ 4 ملین فالوور، یعنی 40 لکھ لوک جنہاں نے مینوں مختلف اکاؤنٹس دے اتے سوشل میڈیا تے فالو کیتا اے۔ میں تہاڈا ساریاں دا بہت زیادہ شکریہ ادا کرنا کہ تساں مینوں بڑا سپورٹ کیتا، تساں مینوں بہت زیادہ پیار دتا۔ الحمدللہ میرے 1 ملین فالوور اویس احمد گھمن والے پیج تے وی کمپلیٹ ہوئے۔ اور میں پچھلے دناں دے، یعنی کہ پچھلے ہفتے میں کوالالمپور ملیشیا ساں تے اویس گھمن سیالکوٹی والے پیج تے وی 1 ملین فالوور کمپلیٹ ہوئے سن۔ اوہ کیک کٹیا گیا اویس گھمن سیالکوٹی والا کوالالمپور، اور اج اویس احمد گھمن والے فیس بک دے پیج اتے 1 ملین کمپلیٹ ہون دی خوشی دے وچ کیک کٹیا جائے گا بینکاک دے وچ۔ ایہہ خوشی دا سارا انتظام کیتا جناب بشارت سپرا صاحب نے جی۔ ایہناں نوں اللہ پاک دی ذات سلامت رکھے۔ بڑی ایہناں ضیافت کیتی، بڑی خوبصورت ایہناں شام جیہڑی ساڈی رنگین بنا دتی۔ اور جنے ساڈے ویکھن والے نیں، ساریاں دا اسیں بہت زیادہ شکریہ ادا کرنے آں۔ میں تھوڑا جیہا تعارف کرا دینا۔ ایہہ میرے نال بیٹھے نیں چوہدری بشارت سپرا صاحب۔ جناب دا تعلق فیصل آباد توں اے۔ ویسے پچھوں تے ساڈے سیالکوٹ توں نیں، لیکن سیالکوٹ ہووے، فیصل آباد ہووے، منڈی ہووے، گجرات ہووے، گوجرانوالہ، اسیں سارے بھائی بھائی آں جی، پنجابی آں۔ تے ویسے جے اسیں گل کریے تے فیر اسیں پاکستانی سارے بھائی بھائی آں۔ ہاں جی، نال بیٹھے نیں طارق بھائی جی، نال یاسین سپرا صاحب نیں۔ یاسین بھائی اپنا بشارت بھائی دے بیٹے نیں جی۔ نال یاسر بھائی بیٹھے نیں، حذیفہ بھائی بیٹھے نیں، سبحان بھائی بیٹھے نیں۔ سو فیر اک واری ساریاں دا شکریہ ادا کرن دے نال نال میں ایہہ ساریاں نوں آکھاں گا کہ انشاءاللہ تہاڈیاں ڈیمانڈاں دے مطابق ہی اگے بڑا سوہنا کم کر کے تے اینا میں پیار پایا، انشاءاللہ مزید تہاڈا پیار حاصل کرن دی کوشش کراں گا۔ کسے دی دل آزاری اور کسے دا یعنی کہ دل دکھان والا میں کوئی کم نہیں کراں گا۔